چوتھی آزان حسن آئیے جسے بیویاں شرابی دے دربار آئیے ایک کمینہ شراب پینا ہی دے گت شراب ہویا دوے ہاتھ گرام دی چھڑی اے غریب دے لباں دے چھڑی مار گیا دا حسین قید کلمیا بھیڑا شام نونیا اجرکم علی اللہ جس لئے کمینہ دوئے وری بیستی کی دیئے اتیک محمد صحابی آدم نارو بردائے اے آدھے کمینہ ظلم نگر اے اولاد منان محمد چمدہ اس کمینے وقت صحابی دا حدمہ بلائیے بہنی دے دیا رہیے آدم میرا اللہ ایدہ غریب دنا مقادنا للہ کمینہ بکواس کرنا کیا ہے اے آدم میرے پتہ لے ہوئینا آج عود لے ہوئینا میں ہنانو لسا میں علی دے بدلے علی دے دھیاں دھوگی میں لئیے ہی دے دربار دے ویسے گرون دا ضمیر بیٹھا اے آدھے کمینہ کینو مرائی اے آدھے میں باغی مرایا اے آدھے توت آدھے باغی مرایا او بیا دی میں محمد دھیا آدھے کیا یہ مسلمان اپنے نبی دی دھی دا پتر مرائی آدھے میں نبی کو داؤد نبی دی صدر میں پوچھ جوا تیری گلیل نہ لوگ میرے پیروں دی خاک چڑھے آدھے کیے یہ مسلمان اپنے نبی دی دھی دا پتر مرائی آدھے انہیں مرالن دے بعد انہیں دھیاں پھیلنو ننگے سر بازار پھرایا اس تلوار کڑیے ارادہ کی جو چند بنا آدھے اکبر دا بابا میرے کلمہ پڑھا لا تعلق پڑھ لئی اج کلمہ آدھے کمینہ اید تھا مارا دہی مارن بعد باوی کیوں لائی اے چودری نبان جا دے اے نماز کوئی نہ پڑھا جیوے چون سارا بھی دھی کریا آدھے میرے نماز جمرینا اللہ اللہ